میرے آقا فرماندے نے فرمایا ابو بکر میں جدا جدا جننے جننے میرے نال کو سلوک کیتا یا میرے تے کو احسان کیتا میں سارے آدھے احسانہ دا بدلہ چکا چھڑیا ہے. فرمایا ابو بکر واحد جدے احسانہ دا بدلہ محمد دنیا دے اندر نہیں چکا رہا. فرمایا ابو بکر تیرے احسان نے تیرے احسانہ دا بدلہ کل قیامت نو اللہ پاک کی عطا کرے گا. تیرے احسان اور میں ابو بکر دے کیڑے کیڑے احسان دی گل کرا, کیڑی کیڑی قربانی دا تذکرہ کرا, کیڑی کیڑی وفا دا ذکر کرا. میرے ابو بکر نے قدم قدم تے قربانیاں دی دیاں, قدم قدم تے وفاواں دی دیاں, قدم قدم تے ساتھ نبھائے. کون حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور تقویٰ والا اور پرہیزگاریاں والا. قرآن آندہ ہے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. کتے قرآن نے اس طرح گل کی تھی فرمایا محمد رسول اللہ والذین معہ. قرآن نے پاک دا اے جملہ اے لفظ محمد رسول اللہ والذین معہ محدثین نے دی تفسیر تشریح دے اندر لکھے ہے کہ والذین معہ تو مراد حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے نبی پاک دے نال نال رہے نے. حضرت صدیق اکبر نبی پاک جتھے بھی نے صدیق اکبر نال نے. نبی پاک سفراں چے ابو بکر نال, نبی پاک حضراں چے ابو بکر نال, نبی پاک میداناں چے ابو بکر نال, نبی پاک روزے چے ابو بکر نال, نبی پاک حوض کوثر تے ابو بکر نال, نبی پاک عدالت الہی چے ابو بکر نال, نبی پاک جنت چے ابو بکر نال ہوئے گا. سننا دھیان کرو, ایک قرآن پاک نے نقشہ کھچیا ہے. اب پہلا اللہ پاک نے ذکر کیتا ہے اور جس جوڑی نو اور میرا رحمان رلاوے لاہوریو والا انو کون جدا کر سکتا ہے, اور جنہ یارانو رب رلاوے انہوں کون وکھریاں کر سکتا ہے. میرا سوال ہے اس بندے نو جڑا جناب اعلان کردا پھردا ہے, جڑا اے بکواس کردا پھردا ہے. اے جی ویکھو ابو بکر نے حق کھادا ہے, حضرت سیدہ زہرا خاتون جنت دا حق کھا لیا ابو بکر نے. اور میں کہنا جانا یار ابو بکر کیویں حق کھا سکتا ہے جس ابو بکر نے ساری زندگی محمد دے کرانے دی نوکری چے گزار دیتی ہے. جلدی سمجھ آئی جے کوئی نہ, ابو بکر کیویں حق کھا سکتا ہے. نبی پاک استغفر اللہ نعوذ باللہ نبی پاک دی بیٹی دا حق کیویں کھا سکتا ہے جس ابو بکر نے اپنا سب کو جس خاندان واسطے لٹا چھڑیا ہے. وہ میرا ابو بکر کیویں حق کھا سکتا ہے. کون جناب حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ. فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. کون صدیق اکبر, کون صدیق اکبر. آؤ میں تمہیں ایک اور گل سناوا, دھیان کریا جے. اولیاء الاولیاء ایک کتاب ہے, بہت بڑی کتاب ہے. او دے اندر ایک بڑی مشہور گل انہاں لکھی ہے. راوی بیان کردا ہے ایک دن حضرت سیدنا صدیق اکبر حضرت ماں جی عائشہ دے بابا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک دے کول بیٹھے ہوئے نے.
نبی پاک دے لاگے بیٹھے ہوئے نے حضرت صدیق اکبر نے ایک جوڑا پایا ہویا ہے، ایک لباس پایا ہے۔ میرے ابو بکر نے اور جناب والا اس لباس تے جگہ جگہ تے ٹانکے لگے ہوئے نے، اور پوری کائنات دے اندر انبیاء دے بعد سب نالو اچا مقام اچھی شان رکھن والا صدیق تے میرے پیغمبر دے لاگے بیٹھے تے جوڑا پایا ہے تے پرانا جیا پایا ہے، مسیطہ جیا پایا ہے۔ ہائے ہائے ابو بکر، میں تیری شان تو صدقے، میں تیرے مقام تو صدقے، میں تیری رفت تو صدقے، میں تیری بلندی تو صدقے ادھر نبی پاک دے لاگے بیٹھے نے۔ مسجد نبوی ہوئے گی، ہائے ہائے کیسا سما ہوئے گا، کیسیاں گھڑیاں ہون گیاں۔ اس طرح جناب دووے یار بیٹھے نے تے آسمان تو جبریل امین آیا ہے، آسمان تو جبریل آیا ہے تے آگے آندہ سونیا میں تو آڈے تے آج اللہ والو سلام لے کے آیا ہوں، سونیا میں تواڈے تے رب دا سلام لے کے آیا ہاں۔ آیا سلام آ رہے ہیں تے نال حضرت جبریل فرماتے نے سونیا اگے میں صرف تواڈے تے سلام لے کے آنا ہاں، پر آج اللہ پاک تواڈے یارے غار نو بھی سلام کہہ رہے نے۔ اسی آکھو اللہ پاک اج تواڈے یارے غار نو اسلام کہندے نے بے۔ او صدیق اکبر دے نوکرو ذرا دھیان کریا جے، او میرے سونے سونے بھائیوں تے بزرگوں ذرا غور کر دے جانا کون حضرت صدیق اکبر؟ فرمایا میں سلام لے کے آیا ہاں، اللہ پاک دا صدیق اکبر وال لے کے آیا۔ ادھر جناب والا نال حضرت جبریل فرماندے نے سونیا ایک گل ابو بکر کو پوچھو نا۔ حضرت ابو بکر نے پرانا جہا لباس پایا ہے، اینا جناب والا ٹانکے لائے نے، لکڑیاں لا کے تے بٹن بند کیتے ہوئے نے۔ حضرت صدیق اکبر نے فرمایا پوچھو نا اس حالت دے اندر کیا ابو بکر ساڈے تے راضی بھی ہے وے کہ نہیں ہے؟ ہائے ہائے لوگو ابو بکر نو پوچھدا کون پیا؟ میرا رحمان پوچھدا پیا۔ عرشاں والے نو پتہ بھی ہے میرے نبی دا یار میرے تے راضی ہے، پر اللہ پاک نے قیامت تک آن والے لوگاں واسطے اے مثال قائم کرنی سی۔ ادھر جناب والا نبی پاک فرماندے نے فرمایا ابو بکر اے میرے یار غار صدیق آج جبریل آیا ہے تے تینوں رب دا سلام پیش کر دے پیا، تینوں سلام کہہ رہا ہے تے نال کہندا پیا سونے ابو بکر نو پوچھو نا۔ اللہ فرماتے نے پے ابو بکر نو پوچھو نا، اے ابو بکر نے ایڈا پرانا لباس پایا ہے۔ راوی نے لکھی ہے کہ لباس بسیدہ، لباس فقیراں والا، لباس پٹیا تے پرانا پایا ہے۔ پوچھو نا ابو بکر اس حال وچ راضی بھی ہے وے کہ نہیں؟ ادھر نبی پاک نے پوچھی ہے تے حضرت ابو بکر فرماتے نے سونیا کیا اللہ پاک نے میرا نام لے کے پوچھے ہے؟ فرمایا ہاں ہاں ابو بکر اللہ پاک نے تیرا نام لے کے پوچھیا ہے، تیرا نام لے کے تینوں پکارے ہے۔ حضرت صدیق اکبر دیاں چیخاں نکل گئیاں، جناب صدیق روئی جا رہے نے، آنسو بہائی جا رہے نے، فرماندے نے سونیا میں اپنے رب تے راضیاں، میں اپنے رحمان تے راضیاں، میں ہر حال دے اندر راضیاں۔ سونیا میں اپنا سب کچھ تواڈے تو قربان کر دیتا ہے،
سونیا میں اس حالت دے اندر تواڈے تے وی تے اپنے عرشاں تے خالق تے وی راضیاں رضیت باللہ ربا و بمحمد حضرت جناب ابو بکر بار بار کہی جا رہے نے رضینا سونیا میں راضیاں سونیا میں اپنے رب تے راضیاں یار جنوں رحمان خود پوچھے ساڈے تے راضی ہے وے کہ نہیں ہے او دی عظمت دا کی عالم ہوئے گا او دی شان دا کی عالم ہوئے گا قرآن آندا ہے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اے میرے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آؤ میں تنے کو اور گل سناواں